مسجد توحید و سنت دا مرکز ہے، اور مسجد جیڑی ہے اے بنوان دا اللہ نے اپنے نبیاں نو شعبہ عطا فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، انما یامر مساجد اللہ، اللہ مسجدہ بنان دا کنہ لوگاں نو موقع عطا فرماندے نے، اے ہر ایک دی قسمت مقدر دی گل نہیں۔ انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ اللہ ذوالجلال فرماندے نے انما یامر مساجد اللہ، مسجداں بنان والے کون نے؟ یامر مساجد اللہ، خوبیاں انہاں لوگاں دیاں کی نے؟ من آمن باللہ والیوم الآخر، مسجد بناندا ہی ہووے جیڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے نے۔ اے خوبیاں اس بندے دے اندر اگر ہون گیاں تے مسجد بنان دا فائدہ ہوئے گا، اے خوبیاں ہون گیاں تے اللہ دا گھر تیار کرن دا فائدہ ہوئے گا۔ من آمن باللہ، اللہ تے ایمان لے آنا، والیوم الآخر، آخرت دے دن تے ایمان رکھنا، تے نمبر 3 وَأَقَامَ الصَّلَاةَ، نمازاں نو ادا کرنا، قائم کرنا، وَآتَى الزَّكَاةَ، اللہ نے طاقت توفیق تے ہمت عطا فرمائی ہے کہ زکاة اپنے مالاں دی ادا کرنا، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ، او دے دل وچ اللہ تو علاوہ کسے دا ڈر نہیں ہونا چاہیے۔ اور ہے واقعہ نہیں انجے، اللہ دی ذات کامل یقین ہوئے، ایمان ہوئے، تے پھر بندے دے دل چ رب تو علاوہ کسے دا ڈر رہندا ہی نہیں۔